اگر تہاڈا کسے پاورفل بندے نال تعلق نہیں نا، تے کسے وی قانون والے نال یا کسے پولیس والے دی معاملات دے وچ ٹنگ نہیں اڑانی۔ اک تہانوں کہانی سنانے آں، اک مالک چور تے پولیس والے دی۔ ویڈیو پوری ضرور ویکھنی، انشاءاللہ چنگا سبق حاصل ہووے گا تے مزہ وی آوے گا۔ اک بندے دیاں بکریاں چوری ہو گئیاں تے اوہ تھانے چلا گیا تے جا کے تھانیدار نوں آہندا کہ تھانیدار صاحب، میریاں بکریاں چوری ہو گئیاں نیں تے مینوں چور دا وی پتہ ہے کہ میریاں بکریاں کیہنے چوری کیتیاں۔ تے تھانیدار آہندا کہ تیرے کول کوئی گواہ یا ثبوت ہے؟ تے اوہ بندہ کہندا، ہاں جی، میرے کول گواہ وی ہیگا اے تے ثبوت وی ہیگا اے۔ کہ گل تاں تیری وی ٹھیک اے۔ اوہ تھانیدار اوس بندے نوں چک کے لے آندا جیہدا اوہ ناں لیندا اے، تے اوہنوں لیا کے پچھ دس کردے نیں نا، تے اوہ بندہ کہندا کہ نہیں تھانیدار صاحب، ایہہ بندہ جھوٹ ماردا اے، میرے کول میریاں اپنیاں بکریاں نیں۔ تے تھانیدار اوہنوں وی پچھدا اے کہ تیرے کول کوئی گواہ یا ثبوت ہے؟ اوہ، ہاں جی، میرے کول گواہ ہے نیں۔ تے اوہ تھانیدار اوہنوں وی کہندا اے کہ گل تاں تیری وی ٹھیک اے۔ اوہ کول اک بندہ کھڑا ہوندا اے، جیہڑا اوہ بڑے تلخ لہجے نال اوس تھانیدار نوں کہندا اے کہ توں مالک نوں وی ٹھیک کہی جا رہیا ایں، توں چور نوں وی ٹھیک کہی جا رہیا ایں۔ اوہ پولیس والا کہندا کہ گل تاں تیری وی ٹھیک اے۔ جیہڑا تھانیدار ہوندا اے نا، اوہ مالک نوں سائیڈ تے لے جاندا اے تے اوہنوں جا کے ایہہ گل کردا اے کہ میں تینوں نا بکریاں واپس لے دینا، پر اک بکری مینوں دے دے۔ مالک جیہڑا اے اوہ من جاندا، آہندا ٹھیک اے، مینوں بکری اک تینوں دے دیاں گا، بکریاں واپس لین دے۔ تے فیر اوہ جیہڑا اے چور نوں لے جاندا اے تے اوہنوں جا کے وی ایہو ای گل کہندا اے کہ بھئی میں تیروں، اک بکری مینوں دے دے تے اک توں رکھ لے۔ تے اوہ چور کہندا اے کہ ٹھیک اے، مینوں منظور اے۔ تے واپس آ کے نا تے اوہ جیہڑا تیسرا بندہ جیہنے ایہہ گل کیتی ہوندی کہ تسی دونوں ٹھیک کہی رہے او، اوہنوں کہندے نیں کہ اس بندے دیاں بکریاں توں چوری کیتیاں نیں، تینوں میں 7 سال دی سزا کرا دیاں گا، نہیں تے بکریاں لیا کے تے اس مالک نوں دے دے۔ اوہ آہندا، میں گل تاں تیری وی ٹھیک اے، بکریاں تاں پر میں چوری نہیں کیتیاں، پر ہن توں آکھ دتا اے تے ایہہ مینوں کرنا پینا۔ اس واسطے دوستو، کسے دے معاملات چ ٹنگ اڑایاں نقصان ہوندا اے۔ اپنا بچو، اپنا سائیڈ تے۔